جلالپورشریف کے مکمل دکانداروں کی اج ہڑتال ہے، صرف بتخوری، ظلم، زیادتی، پرچے، جرمانے، یہ وجہ تو اسی لوگ سارے پریشان ہاں۔ اسی مکمل طور پر انشاءاللہ جلالپورشریف صبح مکمل شٹر ڈاؤن ہڑتال ہے۔ اگر ساڑا مطالبہ نہ مانیا گیا اسی مکمل شٹر ڈاؤن دا مزید اعلان وداواں گے انشاءاللہ۔ دوسرے تیسرے دن لوگ جرمانہ تو تنگ نو دکاندار، اس وجہ تو اسی بہت زیادہ پریشان ہاں، کیونکہ جس ریٹ تے سن او مطلب کہ مجبور کر دیں اس چیز ریٹ وچو سن وہ چیزاں اس ریٹ تے خرید بھی نہیں ملدیاں۔ اسی بہت پریشان ہاں، ہر دکاندار چینی دی وجہ تو زیادہ اسی پریشان ہاں۔ چینی 88 روپے ملتی ہے، وہ دن 70 روپے ویچو، اسی کس طرح 70 روپے ویچیے؟ ٹھیک ہے، اس وجہ تو اساں لوگاں جتنے بھی دکاندار ہاں سارا اتفاق کیتا ہے کہ صبح مکمل ہڑتال ہو سی۔ ٹھیک